آقا فرماندے سن اسلام دے شروع دو بندیاں دے مال نے مینوں نفع دیتا ہے، اسلام نو فائدہ دیتا ہے، ایک خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہ اور دوجے ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ اسلام دے شروع اسلام نو سب تو زیادہ جناب اور اے او شخصیت ہے حضرت ابو بکر صدیق باپ کہنے لگا پتر ایتھے نہ بتاں دی پوجا کر، بتاں دے سامنے نہ حلوے شلوے پئے سن تے ابو بکر آندے نے کھاندے کیوں نہیں ہوئے اللہ تاکل کھاندے کیوں نہیں، وہ کو بول دے نہیں، آندے نہیں یار تو یہ عجیب آدمی تو بول دے نہیں، میرے کپڑے پھٹے نے مجھے کپڑے بھی دے دیو، وہ پھر بھی نہیں بول دے، آندے نے مجھے بھوک لگی یار روٹی دے دیو، پھر بھی نہیں بول دے، بتاں دی کہے دی سر لا دیتا، کہے دی باں لا دیتی، کہے دی لات لا دیتی، باروں باپ ابو کو حافظ ہے کہنے لگے پتر ہے کی تھی ابا جی نہ روٹی منگی نہ نہیں دیتی نہ کپڑے منگے نہیں دیتے، میں کہا کہ اچھے کھانے رکھے نے میرے ابے نے تو یہ بھی نہیں کھاندے، مجھے غصہ آیا میں کہے دی سر کے تو میں ابا جی انہاں نو ماریا ہن انہاں نو کہو مینوں مارن، کڈی سادہ جی گل، ہن انہاں نو کہو مینوں مارن، باپ آندا پتر ابو بکر بڑے بھلے مانس نے کہے نو کچھ آندا ہی نہیں ہیں، پھڑ کے گھر لے گئے، پھڑ کے نا ابو بکر نو گھر لے گئے، ام خیر نو اپنی بیوی نو جا کے ابو بکر دی ماں نو آندے نے آ تیرے پتر نے ویکھ کی نیر مارے آئی بتاں دیاں لتاں باواں لا دتیاں تے ام خیر اگوں کی آندیاں نے جڑے اپنیاں توڑا بیٹھے نے ابو قحافہ انہاں ساڈیاں کتھوں جوڑنیاں نے، بول دے نہیں کڈی سادہ جی گل، وہ جڑے اپنیاں توڑا بیٹھے نے نال ام خیر دے الفاظ حدیث دے سینے وچ محفوظ نے، ام خیر آندی ہے ابو قحافہ ابو بکر نو کچھ نہ کہیں، جس دن انہیں پیدا ہونا سی آواز آئی ابو بکر دی ماں ام خیر تینوں میں جک پتر لگا دین جدا عرشہ تے نا صدیق رکھ دیتا ہے فرشہ تے نا عتیق رکھ دیتا ہے، عتیق کنو آندے نے جڑا جہنم تو آزاد ہو تے صدیق انہوں آندے نے جڑا کردار تے گفتار دا، اور صدیق ایویں نہیں بندا جنہیں رب نہ وفا کیتی ہو ابراہیم تو صدیق بن گیا تے جنہیں مصطفیٰ نہ وفا کیتی ہو ابو بکر تو صدیق بن گیا، ایویں نہیں، ادھر نبی صدیق ادھر نبی دا یار غار صدیق، کیوں قام مقام الانبیاء، صدیق آقا فرماندے نے انبیاء دی جگہ تے کھڑا ہے، نبی نہیں انبیاء دی جگہ تے کھڑا ہے، کس طرح جنہیں نبی آئے نا انہاں پہلیاں دی تصدیق کی تھی تے بعد چاون والے دی خوشخبری دیتی میرے تو بعد نبی آئے گا، آقا فرماندے نے میں پہلیاں دی تصدیق تے کیتی تے بعد کوئی ہونا کو نہیں سی، ہن میری تصدیق واسطے بھی بندہ چاہیے سی تے اللہ نے کنوں بھیجیا ابو بکر نو، فرمایا محبوب جی تیری تصدیق ابو بکر صدیق کرے گا، اٹھاؤ تفسیر قمی شیعہ دی بڑی معتبر تفسیر، تفسیر حسن عسکری اور تفسیر قمی دونوں تفسیر دے اندر موجود ہے، جدو آقا معراج تو واپس آ رہے ہیں نا چھٹے آسمان تے آئے آقا فرماندے نے جبریل 7 آسماناں دی سیر تے کرا کے لے کے چلے ہیں پر میری تصدیق کون کرے گا، تو 6ویں آسمان تے جبریل نے کیا سی محبوبہ تیری تصدیق ابو بکر صدیق کرے گا رضی اللہ تعالی، یہ کون کہہ رہا ہے جبریل کہہ رہے ہیں، اگلی گل سنو جدو آئے نا مکے تے دسیا تے ابو جال سی نا جڑا لعنتی وہ پہلو گیا ہی ابو بکر کو، آندہ بھی اگر کوئی تیرا یار کوئی بندہ کہے میں تو حرم تو اقصا تو 7 آسمانہ دی سیر کر کے آیا جنت جہنم ویکھ کے آیا تو میں راتوں رات واپس آ گیا، ابو بکر تیرا ہی خیال ہے، فرمایا کہندہ کون ہے، اے تیرا یار محمد آندہ ہے، فرمایا جی وہ کہندہ ہے تو حق کہندہ ہے سچ کہندہ ہے پاک کہندہ ہے لا شک کہندہ ہے کہ تجھی گل کر، یہ پوچھیا ہی نہیں پہلو میں پوچھنے لا، پہلو میں پوچھتے نا اوہ ابو بکر او شخصیت ہے سن لو توجہ دے نال، صدیق او شخصیت ہے جنہیں نبی دی زندگی دے اندر 17 نمازاں نبی دے مصلے تے پڑھائیاں، نبی دے مصلے دا ثانی امام، پیغمبر دی منبر دا ثانی خطیب کون ہے؟ ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، آقا جدو بیمار ہوندے فرماندے مرو ابا بکرین فلیسلی بالناس، صحیح بخاری، اما عائشہ فرماندی اللہ رسول عمر نو کہو نا نماز پڑھائے، ابا ہی دا دل بڑا نرم ہے تھوڑے مسلے دے کھلوتا نہیں جا، آپ فرماندے نے نہیں عائشہ مرو ابا بکرین فلیسلی بالناس، اما عائشہ پھر فرماندی نے عمر نو کہو، ہائے ہائے ہائے
پھر آقا فرماتے ہیں نہیں عائشہ مرو ابا بکر فلیصلی بالناس. اما عائشہ فرماتی ہے نا عمر, آقا فرماتے ہیں عائشہ میں نہیں کہہ رہا, عرش دا رب ڈائریکٹ کہہ رہا ہے, میرے رب نو میرے مسلح تے صدیق تو علاوہ دوجا وارا نہیں کھانا. میں نہیں کہہ رہا, عرش دا رب ڈائریکٹ کہہ رہا. اور سنن نبی داؤد کی ایک روایت سنو, حیران ہو جاؤ. لوگ آندے نے خلیفہ بلا فصل حضرت علی ہے. سنو میں معاذ اللہ استغفر اللہ حضرت علی دی گستاخی نہیں کر رہا, میں حضرت علی دے بارے چگے جو کلمات کہنے حدیثہ سنائیے, حضرت علی دی میں گستاخی نہیں کرن لگا. حضرت علی میری اکھاں دے تارے نے, علی دی جتی دی خاک میری اکھاں دا سرمے, علی فاطمہ الزہرا دے شوہر نے, حسنین دے باپ نے, فاتح خیبر نے, فاتح خندق نے. میں علی نو اپنی اکھاں دا تارا ماننا, انہاں دی جتی نو سر دی پگ ماننا. لیکن دوستا میں گستاخی نہیں کردا, لیکن نبی دی زندگی دی ایک نماز نبی دے مسلح تے علی نے پڑھائی ہوئے دکھا تسی دیو. میں اپنے باپ دا نہیں اس ذاکر نو ایک نماز دے وچ 1 لاکھ روپیہ انعام نہ دیا. جاؤ جاؤ نعرہ تکبیر, اللہ اکبر, نعرہ تکبیر, اللہ اکبر, شان مصطفیٰ زندہ باد. اگر کوئی بندہ کہے کہ انہاں دا اختلاف سی, اگر کوئی کہے کہ حضرت علی دی بھابی حضرت جعفر طیار دی بیوی, جعفر طیار جنگ موتا چ شہید ہوئے, بھابی بیوہ ہوئی, پورے مدینے چ نظر ماری, حضرت علی نو اپنی بیوہ بھابی واسطے رشتہ پسند آیا تے ابو بکر صدیق دے ہی آیا رضی اللہ تعالی عنہ. اگے آؤ, فاطمہ بیمار ہوئیاں, تیمارداری کنے کی تھی؟ ابو بکر صدیق دی بیوی اسماء بنت امیس. فاطمہ جدو فوت ہوئیاں پھر غسل کنے دیتا ہے؟ حضرت اسماء بنت امیس ابو بکر دی بیوی نے تے حضرت علی نے مل کے. فاطمہ مسجد جنازہ مسجد نبوی چلے آندا گیا. 4 کتاباں نے, حیات القلوب ملا باقر مجلسی دی, کشف الغمہ فی معرفت الائمہ, اگے آؤ الارشاد شیخ مفید دی, چوتھا نہج البلاغہ. یہ 4 کتاباں, میں حدیث دی گل نہیں کرتا, میں شیعہ کتب دی گل کر رہا. جنازہ مسجد نبوی چلے آندا گیا. حضرت علی نے ویکھیا ابو بکر نظر نہیں آ رہا, پیچھے تک نظر ماری, پیچھے ابو بکر کھڑے, فرمایا اندر آؤ, اگے آؤ, فرمایا فاطمہ دا جنازہ پڑھاؤ. فرمایا ابو بکر اندر, نہیں علی نہیں, یہ تسی پڑھاؤ, میں نہیں پڑھانا, بیوی تھوڑی ہے, بیٹی نبی دی. تے حضرت علی کی آندے نے گل سن لو, اج علی نو ابو بکر نو گالیاں دیندے ہو, بکواس کردے ہو. حضرت علی نے کی فرمایا, ابو بکر دل بڑا کرتا ہے, لیکن نبی دی حدیث میرے کان چ گردش کر رہی ہے کہ جس امت ابو بکر موجود ہوئے کوئی دوجا مسلح تے نہیں کھلو سکتا. جنازہ ابو بکر نے پڑھایا, پیچھے علی نے پڑھیا, حسن نے پڑھیا, حسین نے پڑھیا, حضرت عباس نے پڑھیا. آج تو ہی انہوں نے متعلق گالی دیں دے, ابو بکر دے ایمان تے شک کر دے. یہ متعلق آقا نے فرمایا سی ابو بکر تیرا ایمان ایک پلڑے چ, پوری کائنات دا ایمان دوجے پلڑے چ, پوری دنیا دا ایمان مل کے صدیق تیرے ایمان دا مقابلہ نہیں کر سکتا. اس ابو بکر نو گالیاں دے جن متعلق قرآن نے کیا من النبیین اگے والصدیقین. قرآن چ پہلا نمبر کدے نبی دا, دوجا نمبر کدے صدیق دا. اسلام چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. اگے آؤ نا, ایمان چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. بدر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. احد چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. خندق چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حنین چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. اس تو اگے آنا ذرا دوستا, میں قربان جاواں سفر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حضر چ پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. آقا دے مصلی تے پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. منبر تے پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. قبر چ وی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. جدو قبراں پھٹن گیاں پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. حوض کوثر تے وی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا. تے جنت وی پہلا نمبر نبی دا, دوجا نمبر صدیق دا.
جنوں ثانی رب بنائے انہوں کو پیچھے کر سکتے؟ اگے حیرانگی کی گل 11 کتاباں دا حوالہ ہے، شیعہ دی 11 کتاباں دا حوالہ اور لکھ کے دیتا ہے حضرت علامہ شہید رحمت اللہ علیہ نے الشیعہ و اہل بیت کتاب لکھی ہوتے جی 11 کتاباں دا حوالہ اصل لکھ کے دیتا ہے۔ حوالہ غلط ہوئے، کوئی دنیا دا ذاکر غلط کر جائے، میں خدا دی قسم اس ذاکر نو اپنی گاڑی انعام چ دے دیا۔ 11 کتاباں، 12ویں کتاب بھی گئے، 12واں امام بھی گئے، 11 کتب دا حوالہ۔ حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ نے حضرت فاطمہ دی زندگی دوسری شادی نہیں کی تھی۔ فاطمہ جو فوت ہونے لگیاں نے نا، حضرت علی آندے نے فاطمہ تیرے کردار ورگی عورت کتھوں ملے گی؟ فاطمہ کی آندی نے میری ایک پنیوی ہے، میری بہن زینب دی بیٹی امامہ ابو العاص اموی دی بیٹی، فرمایا علی میں تھانوں وصیت کر کے جانی ہاں او دے چو خوشبو میری آئے گی تو شادی میرے مرن تو بعد او دے نہ کرنی۔ ہن امامہ کون سی؟ زینب دی بیٹی۔ امامہ کون سی؟ نبی دی نواسی۔ امامہ دے بھائی حضرت علی نے نبی دے نواسے جنہ پیغمبر دے کندیاں دے کھلو کے کعبۃ اللہ دے بت لائے سن۔ امامہ نہ شادی اگر نبی دی بیٹی ایک سی پھر امامہ کون ہے؟ دسو دے صحیح۔ علی دی دوسری بیوی امامہ کون؟ شادیاں ہوئی، حضرت علی دے گھر بیٹا پیدا ہویا، او دا نام رکھیا محمد۔ نام کی رکھیا محمد صلی اللہ علیہ وسلم، آقا دے نام تھے۔ دوسرا بیٹا پیدا ہویا، حضرت حسن دے نے ابا جی ایدہ نام کی رکھنا ہے؟ فرمایا محمد تو بعد روئے زمین تے اگر عظمت دا مالک ہے ابو بکر ہی ہے رضی اللہ تعالی۔ ایدہ نام کی رکھنا ہے ابو بکر۔ تیسرا بیٹا پیدا ہے، او دا نام کی رکھیا عمر۔ چوتھا بیٹا پیدا ہے، او دا نام کی رکھیا عثمان۔ پنجواں بیٹا پیدا ہے، او دا نام کی رکھیا عباس، چچے دے نام تے۔ پوچھن والے نے پوچھے علی بیگانے پہلے چاچا باچ تے حضرت علی کی آدھے نے جنہاں نو رب نے اگے کیتا ہوئے علی انہاں نو پیچھے کیویں کر سکتا ہے؟ جنہاں نو رب نے اگے کیتا ہوئے۔ ہائے پھر حسن دی شادی ہوئی، بیٹا پیدا ہویا، ابا جی نام فرمایا ابو بکر۔ ہائے ہائے کی نام؟ ابو بکر۔ ابا جی بھائی دا نام بھی ابو بکر، بیٹے دا نام، پوترے دا نام بھی ابو بکر۔ فرمایا ہاں۔ دوسرا بیٹا فرمایا عمر، تیسرا عثمان۔ حسین دے کر بیٹا پیدا، ابا جی نام فرمایا ابو بکر۔ ابا جی بھتیجے دا نام بھی ابو بکر، بھائی دا نام بھی ابو بکر۔ فرمایا حسین علی چاندہ ہے جس گھر چ علی داخل ہوئے اگے ابو بکر کھیل دا نظر آئے۔ اتنی محبت کوئی کائنات لیا ہوتے صحیح جدنا علی پیار کرے، علی جدے پیچھے نمازاں پڑھے تو انہوں گالیاں دے، تو بکواس کرے، تو دے تے تبرہ کرے۔ پوری زندگی آقا اپنے گھر دی چار دیواری جو باہر ہون صدیق نال نہ ہوئے، انہوں کو ایسی جگہ بکھا دیا کہ صدیق نال نہ ہوئے۔ ہر جگہ بولو پوری زندگی ابو بکر سجے رہے تے حضرت عمر کھبے رہے، پوری زندگی آقا جمعہ پڑھا رہے نے سجے ابو بکر بیٹھے نے کھبے عمر بیٹھے، پوری زندگی بازار چوی آقا جا رہے نے سجے ابو بکر کھبے عمر۔ تے نبی علیہ السلام نے کی فرمایا سی مسجد نبوی چ وڑ دیاں سجے کھبے ابو، آپ نے فرمایا ہاکذا نبعث یوم القیامہ، قیامت نو ہی اس طرح ہی اٹھائیں۔ خدا دی قسمیں کاش تیرے دل دے اندر صدیق دا بغض نہ ہوئے۔ حضرت علی رضی اللہ، نبی دی زندگی دے کنے سفر نے؟ بولو دو نے، تاریخی باقی سفر بے شمار نے۔ ایک معراج دا ہے، ایک ہجرت دا ہے۔ معراج دے سفر دا ساتھی کون بنے ہیں؟ جبریل۔ تے ہجرت دے سفر دا ساتھی کون بنے ہیں؟ صدیق بنے ہیں۔ سبحان اللہ۔ تو پھر آ گیا، تو گیا ہے پھر آ گیا۔ یہ جیرے منڈے بیٹھے نے انہوں نے اٹھا کے لئی جاتے، تھکتے نہیں گئے۔ دیکھ لیا جی ہجرت دے سفر دا ساتھی صدیق بڑے ہیں۔ جبریل سدرۃ المنتہا تے ساتھ چھڑ گیا ہے۔ ابو بکر آندے نے محبوب جی جبریل دی جگہ تے صدیق ہوندا مر جاندا تھانوں کلیاں نہ چھڑدا۔
جبریل نبی دے دروازے تے چل کے آیا ہے جڑا معراج دے سفر دا ساتھ اللہ میں تیرے نبی نو کندیاں تے لے آواں جبریل دا 600 پارے فرمایا جبریل تیرے چ اتنی ہمت تے جرت نہیں تو نبوت دا وزن اپنے کندیاں تے اٹھا لے یہ جرت مل سکتی ہے عائشہ دے باپ صدیق نو مل سکتی ہے ہجرت دے سفر دے ساتھی دی واری آئی فرمایا معراج دے سفر دا ساتھی نبی دے دروازے تے چل کے آیا ہے تے ہجرت دے سفر دے ساتھی نے محبوبہ تیرے دروازے تے نہیں ہونا تو ہاں آپ صدیق دے گھر جانا ہے دروازہ کھڑکایا اندر آواز کون میں محمد صلی اللہ علیہ وسلم آقا اندر تشریف لائے ہونا نبی علیہ السلام فرما دے صدیق تھوڑا جا علیحدہ ہوتے نہ کوئی پردے دی گل کرنی ہے ابو بکر کی آدھے محبوبہ میرے بچیاں دی بہ کے کر لو مر جان گے تیرا راز اور نہیں کرن گے ہائے ہائے اللہ نے کیا ہے کہ تسی مکہ چھڑ کے چلے جاؤ کتے چلے جاؤ مکہ چھڑ کے مدینے چلے جاؤ ابو بکر نے سنے ہیں کہ آدھے سمانی یا رسول اللہ اللہ رسول میرا نام لے کے کیا فبکا ابو بکر اچھی اچھی رون لگتے خوشی نہیں پھر نبی دے بستر دے کون ستا ہے علی ستا ہے نا ایک ملنگ کہنے لگا ویکھے علی دی عظمت نبی دے بستر تے علی ستا ہے تے علی پاک ہے میں کہا بستر تے نام ہی سوئے میں تاوی علی نو پاک آنا وہ بول دے نہیں پاک نہیں مان دے اسی علی دے نبی دے بستر تے نام ہی سونا علی پھر بھی پاک ہے اسی تے علی دا نام لینے ہیں باپ وضو ہو کے لینے ہیں تو پنگ پی کے علی علی کرنا ہے ظالمہ نبی دے بستر تے علی ستا ہے علی پاک کیوں بستر پاک جدے تے نبی سو جائے وہ بستر پاک کتے علی سو جائے علی پاک تے جدی گوچ بستر والا خود سو جائے وہ بولو دے صحیح وہ پاک نہیں جدی گوچ بستر والا خود سو جائے وہ پاک نہیں انہوں گالا کیوں کرنا ہے وہ ابو بکر دی گوچ بستر والا خود ستا ہے ہن جیسے گھوڑے دے اٹھے سوار نہیں ہوندا تھلیوں دی ننگنا ہے کیوں یہ تے نبی دا نواسا سوار ہوئے اجے ایڈا جھوٹ ہے جویں بلی نو آکھو اٹھے حضرت حسین جدو کربلا وچ گئے نے اونٹ تے سوار ہو کے گئے نے گھوڑے تے نہیں گئے سیدھی جی گل گھوڑے تے سوار ہی نہیں ہوئے حضرت حسین یہ سرے تو ہی ذاکر جھوٹ بولدا ہے کوئی دنیا دی روایت بخاؤ گھوڑے تے سوار ہو گئے چلو بہرحال تیری مان لینے ہیں ایک گھوڑا وہ نہیں جدے تے حضرت حسین سوار ہوئے پر نسبت ہوتا رہے جس سواری تے نبی دا نواسا سوار ہوئے وہ دے اتے نہیں پہندہ تھلے ہو دی ننگنا ہے تو جدے کندیاں دے نبی خود سوار ہوئے انہوں گالاں کرنا ہے بول دے نہیں انہوں گالیاں دینا ہے جدے کندیاں دے نبی خود سوار ہوئے بول دے نہیں وہ سمجھ آؤں رہی ہے اگلی بھی جان رہی آقا حکم کار یار صدیق تیاری ساڑی ازلاں تو اے یاری سنا دیا قاری یار صدیق تیاری ساڑی ازلاں تو اے یاری ہجرت دی منزل باری ساڑی ازلاں تو اے یاری ابو بکر کی آندے نے میری حاضر آقا جانے جند جان کرا قربانے میرے بس وچ نہیں انکاری ساڑی ازلاں تو اے یاری میرے پیغمبر دیاں تلیاں پھٹ گئیاں پیر سوج گئے ابو بکر دیاں نگاہاں پئیاں اکھاں چوں آنسو آ گئے کی آندے کیوں سوج گئے پیر نے تیرے ہن کس لئی کندے میرے تیری بن جاواں اسواری ساڈی ازلاں تو اے یاری اللہ اکبر کبیرہ تیرا پار صدیق اٹھاوے تینو کوئی تکلیف نہ آوے تین میل دی چڑساں چاری ساڑی ازلاں تو اے یاری ذرا ٹھہر ونج سرکارے پہلے صاف کرے ساغارے منو جان جناب دی پیاری ساڑی ازلاں تو اے یاری ڈنگ کھاوے زہر
پچاوے پر نہ پیر سوراخ تو چاوے کیوں ہے نیند حضور تاری اللہ اللہ اکبر کبیرہ نبی علیہ السلام گود کی دی ہے ابو بکر دی امام ابن حجر مکی تڑپ گیا انہیں اپنے رسالے سے لکھا یفتح القرآن فی الرحل جدو ابو بکر نے گود چاکا نے سر رکھیا سی نا ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے ریل چ قرآن کھلے کمال درجے دی ناقاسی اور پھر ادھر ڈنگ کھا رہا ہے کالے نو ادوں بھی ابو بکر تے کٹھے وارا نہیں ہن کھادے کالے نو اج بھی کٹھے وارا نہیں کھادے بول دے نہیں وزیر عرشاں تے ہے نے دو وزیر فرشاں تے ہے نے دو دوویں نال نبی دے رہندے تو پاویں پیٹ تے پاویں رو جنہ مرضی پیٹ لے نبی دے روزے چوں نہیں کڈ سکدا تے نہ انہاں نگل نہیں جیڑیاں جوڑیاں رب نے جوڑ چھڑیاں نے انہاں نوں کوئی توڑ سکدا ہے انہاں نوں کوئی نہیں توڑ سکدا قیامت تک پٹ دے رہو گے لیکن نبی دے روزے چوں نہیں نکلے اللہ ابو بکر دی اڈی ابو بکر دی آنکھاں چوں آنسو ڈگے چہرہ مصطفیٰ تے ڈگے یہ بھی شرف میرے صدیق نو ملیا جی نبی دے چہرے تے آنسو ڈگے نے تے صدیق دے ڈگے نے تے ساری کائنات میرے نبی دے چہرے وال ویندی ہے میرے پیغمبر دی آنکھاں صدیق وال ویکھ رہی ہیں آنکھاں تا سن نا اس طرح گوچ سیر تے تا ابو بکر دا چہرہ اٹھے تے فرمایا کہ پتہ کی آندے نے یار کی ہویا ہی رو جو رہے سن یار کی ہویا ہی سونے کالے ناگ نے ڈنگ مارے فرمایا صدیق پریشان نہ ہو دارو شفاوی نالی ہے پیغمبر نے لب صدیق دی اڈی تے لائی خیبر دے اندر علی دی آنکھ تے لائی ایک آندہ جو فرق آنکھ تے اڈی دے وہی شان علی تے صدیق دے میں کیا گل سن لے توجہ نا میں تیری کھوچ وڈ دینا منو ٹور کے وغا بول دے نہیں اب وغا منو میں تیری پچھوڑیاں کٹنا نا کھوچاں وڈ دینا تو منو چل گئے وغا تے دوجی گالے وے تینو ملنگا سمجھ نہیں آئی ابو بکر دی اڈی تے لائی علی دی آنکھ تے لائی علی میں تیری آنکھاں تے لب لا کے ٹور چلے ہاں ابو بکر دی ایڑی تے لا کے ٹور چلے ہاں ان آنکھاں نہ ابو بکر دے پیراں ول ویندا جائیں جو ابو بکر کردا جائے تو بھی کردا جائیں تو ہی کردا جائے ایک دوسری گل اسلام بندے دے جسم دی ابتدا کتھوں ہوندی ہے سر تو تے انتہا کتے ہوندی ہے پیر تے علی ایمان دی ابتدا تیری اکھ تو ہوئی ہے انتہا صدیق دی ہڈی تے ہوئی ہے اینات دے لوگو وہ ابو بکر تے کیا دے ابو بکر روندے روندے ہر مشکل سر تے چاسا میں لگیاں توڑ نباسا میں صدقے لکھ لکھ واری بولو میں کیوں نہ کہہ دیا ایک اور بولیا سریکی دا شاعر سنا دیا محبوب دے پہلے یار دا تینو شان سنیندا ایک پھول سائیں دے گلزار دا خوشبو ورتیندا ہے لقب صدیق عتیق ازلا تو سائیں در رفیق تک نظر ونج دربار دا ستا کول وخیدہ رل روزیوں باہر آنا آسا کوثر تے مل بینا اسی کول محل دلدار دا دوری مول نہ سیندہ اللہ اکبر کبیرہ توجہ میرے وال آخری بات ابو بکر قیامت نو آؤں گے تے اللہ کی کہن گے نا عمل صدیق دے تولو در خلد برید کھولو کیوں ریا دین تو سب کچھ وارتا آج کرز لہندہ
اگر آدمی بیوی کو طلاق دے اور پھر دوبارہ رجوع کرنا چاہے تو کیا کرے گا؟ یا کوئی اور طریقہ حلالہ کرے گا یا کوئی اور طریقہ؟ نہیں میرے بھائی، طلاق دیاں دو قسمان ہیں، ایک طلاق رجی ہے، ایک طلاق بتہ ہے۔ رجی میں نے رجوع دے وچوں ایک محفل دے اندر اگر بندہ 10 دفعہ بھی کہہ دینا طلاق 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 ایک ہی ہوندی ہے۔ جدو ایجاب و قبول کراندے نے مولوی صاحب کنی دفعہ آندے نے قبول ہے قبول ہے؟ 3 دفعہ تے نکاح ایک ہوندا ہے یا 3؟ بولو ایک ہی ہوندا ہے، ٹھیک ہے؟ ایویں 3 دفعہ اگر خاوند طلاق کہہ بیٹھا طلاق ایک ہی ہوندی ہے، ٹھیک ہے؟ ایک طلاق حضرت عبداللہ بن عمر نے دیتی، حضرت ابو مرسل نے دیتی۔ عبداللہ بن عمر کہنے لگے اللہ رسول میں ماریا گیا لٹیا گیا، آپ نے فرمایا لا حرج، کوئی حرج نہیں، فرج ہے جا کے رجوع کر لے، ٹھیک ہے جی؟ ایک طلاق ہو گئی، کارتوس 3 نے ایک چل گیا 2 باقی رہ گئے، پھر کچھ دیر تو بعد رجوع کرن تو بعد پھر لڑے، پھر طلاق، پھر دوجی ہو گئی، پھر رجوع کر لیا، پھر اگو پھر لڑے، تھوڑی دیر بعد تیجی ہو گئی، ہون او بیوی اس خاوند دے گھر چ نہیں رہ سکتی، ٹھیک ہے؟ ایک مسئلہ۔ دوسرا مسئلہ یہ بڑا پیچیدہ مسئلہ طلاق دا، ذرا سمجھ لو کہ ایک بندہ طلاق دیندا ہے، او دے بھائی آئے بچی دے ماں پیو پھڑ کے اپنی بچی نو گھر لے گئے، شریعت دا یہ مسئلہ نہیں۔ شریعت دا مسئلہ ہے خاوند اپنی بیوی نو طلاق دے، بیوی اپنے خاوند دا گھر چھڈ کے نہ جائے، رجوع دے زیادہ چانس۔ وہ جدو اپنے گھر لے جاندے نے بندے نو سجیوں کھبے دوسرے چک دے، دوجی بھی ٹھا مہینے بعد بھیج دے، تیجی بھی بھیج دیتی، ہن آندے نہیں طلاق ہو گئی۔ میں کہنا نہیں ہوئی، وہ دی وجہ کی ہے کہ پہلی طلاق دیتی تو بیوی ختم، اگوں دوجی طلاق کینوں دیندا ہے؟ وہ بیوی دے ہے کو نہیں، پہلو بیوی بنائے گا تو دوجی طلاق دے گا، رجوع کرے گا بیوی بنائے گا پھر طلاق دوجی ہوئے گی۔ ساڈے معاشرے چ عموماً علماء کہندے نے 3 ہی ہو گئی، میں کہنا نہیں ہوئی، طلاق ایک ہوئی ہے، جب تک وہ بیوی بنائے گا نہیں دوجی طلاق دے گا نہیں، وہ طلاق نہیں ہوئے گی، طلاق ایک ہوئی ہے۔ ہن دوجی طلاق دین کینوں ڈیا ہے؟ پہلی طلاق دیتی وہ بیوی دے ہے کو نہیں، پہلو بیوی تے بنائے پھر طلاق دے نا، گل دی سمجھ آ رہی جی کوئی نہ؟ تو اس واسطے میرے بھائیو رجوع کرے گا، حلالہ نہیں کرائے گا۔ حلالہ جڑا ہے یہ زنا ہے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ حلالہ کرن والے کروان والے تے زنا دی حد مقرر کر دے سن، لعن اللہ المحلل والمحلل له، حلالہ کرن والا کروان والا دوہاں تے لعنت ہے، نبی علیہ السلام دی حدیث ہے۔ تو اس واسطے اسلام جڑا نا وہ بغیرتی دا نا نہیں، غیرت دا نا ہے۔ اگر کتا انسان کے کپڑوں کو چھو جائے کپڑے پاک رہیں گے یا بدلنے پڑیں گے؟ بالکل، کتا اگر لگ گیا تو کپڑے پلیت ہی ہو گئے، کتا ہوندا جو پلیت، یہ تو سیدھی جی گل ہے کہ کوئی پوچھنا نہیں بات ہے بھائی، کتا کپڑیاں نہ ٹچ ہویا ہے، کتا لگ گیا ہے، کپڑے پلیت نہیں۔